پوچھا گیا سوہنیا سمجھ نہیں آندی بندے دے وجود ٹکڑے ٹکڑے ہو منجے بندے دے جسم دا کیما ہو منجے ولو ختم کی میں نہیں تھی دا زہری پہنچ دا ختم تھی میں دا میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا میرے صحابہ دنیا کو دسا دے جیرا میرا غلام جیرا میرا امتی اللہ دن آتے اپنے جان قربان کرے سی دین دی خاطر اسلام دی خاطر اللہ دی اسلام دی خاطر اپنی جان قربان کرے سی میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا ہوں دے جسم دے خون دا قطرہ قبلہ زمین تے بعد پہنچتا ہے رب دے دیدار پہلے نصیب تھی دا ہے سبحان اللہ صدقے بہت خوب دے جسم دے خون دا قطرہ زمین تے بعد جو پہنچتا ہے رب دا دیدار پہلے نصیب تھیندا ہے میرے نبی دا غلامہ والے اے سمجھ نہیں آندی یروگو تیر بھی لگے نا قبلہ تلواراں بھی لگے نا زخم بھی آمے نا وجود بھی کٹی دے کیاؤں کو درد نہیں تھیندا اور سنو میرے آقا اسلام دا غلامہ توجہ فرما ایدہ جواب رب دے قرآن نے فرمایا قبلہ شاہ سے 12واں سپارہ میرا رب ارشاد فرمائیدہ ہے کہ جس ویلے مصر دے عورتاں نے حضرت بی بی زلیخا کو تانا دیتا کہ کملی تھی گئی ہے غلام کو دل دے بیٹھی ہے کملی تھی گئی ہے او تا تیرا نوکر ہے او تا تیرا غلام ہے حضرت بی بی زلیخا نے فرمایا او کملی او غلام نہیں او تا حسن دا امام ہے سبحان اللہ نوکر نہیں او تا سردار ہے فرمایا کملیو وہ آنکھا لگیا وال دکھاتا صحیح حضرت بی بی زلیخا نے قبلہ دعوت دا انتظام فرمایا دعوت دا انتظام کرن دو بار قبلہ حقم اندر رب دا قرآن دے پھل فروٹ دے دیتے آنکھا لگی کہ جس میں سونا آوے واہ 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 صدقے وہ جس ویلے سونا آوے یوسف نبی آوے والے ایک کٹڑ شروع کرا ہے میرے نبی دے غلاموں رب دا قرآن آدھا ہے فرمایا وَقَطَّعْنَا أَيْدِيَهُنَّ جس ویلے حضرت یوسف نبی آئے تو انہوں نے وہ پھل فروٹ قبلہ کٹن شروع کیتے بعد کتابہ دے اندر آنے اسے پھل آئی وہ کٹن شروع کیتا پھل بھی کٹیر گیا انگلیاں بھی کٹیر گیا قبلہ خون وہاں انگلیاں لٹے گئے نہیں درد بھی نہیں تھیا پرواہ بھی نہیں تھی محسوس بھی نہیں تھیا جلوہ ہے حضرت یوسف نبی دا اور تا بول پیا کر لگیا وَقُلْنَا حَاشَ لِلَّهِ واہ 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 بیٹھنا بول سبحان اللہ بول مولوی دی گل نہیں رب دا قرآن فرمایا قُلْنَا حَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ سبحان اللہ سبحان اللہ رب کعبہ دی قسم زلیخا اے تا کوئی بشر نہیں لگدا اے تا کوئی انسان ہی نہیں لگدا اے تا کوئی اللہ دا مقرب فرشتہ لگدا ہے میرے نبی دا غلامہ دا سامنے انسانا وہ جلوہ ہوئے یوسف نبی دا واہ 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 صدقے جو تمہیں جو رکھنی ہے بابا جلوہ ہوئے یوسف نبی دا قبلہ انگلے کٹی دا پتہ نہ چلے نہ درد محسوس تھی وے نہ خون بہن دا پتہ چلے تے جس ویلے جلوہ ہوئے یوسف دے رب دا واہ واہ صدقے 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 اللہ تے وہ سلامت رکھے گل سمجھ آونے توجہ فرماوی اگر جلوہ ہوئے یوسف نبی دا حسن یوسف دا جلوہ ہوئے قبلہ انگلی کٹیڈن دا پتہ نہ چلے خون بہندہ ویندہ ہوئے انگلی لٹک منجنا فلوی پروانہ تھیوے قبلہ جس ویلے جلوہ ہوئے یوسف دے رب دا حسن خدا بندی دا جلوہ ہوئے رب جلوے کھڑا دیکھے دا ہوئے بل گردن کٹی جاندا کیویں پتہ لگ سکتا سبحان اللہ صدقے صدقے اللہ اکبر کبیرہ توجہ فرماوی میرے نبی دا غلامہ توجہ میرا رب فرمیندہ ہے انہاں کو مردہ نہ آکھو جنہاں کو میں دیدار کرایا سبحان اللہ جنہ کو اپنا جلوہ دکھایا وہ ختم نہیں تھی نے انہاں کو فنا نہیں انہاں کو بقائے انہاں نے اپنی
حاصل کر دیتی ہے، حیات ابدی مل گئی ہے۔ میرے نبی علیہ السلام دا غلام یہ عام شہید دا مقام، جیرا بھی کلمہ گو، جیرا بھی حضور دا غلام، جیرا کوئی مسلمان اللہ دی نام دے، اسلام دی خاطر، قرآن دی خاطر، نماز دی خاطر اپنی جان قربان کرے، رب فرمیندہ کو مردہ نہ کو مر نہیں گیا، وہ ختم نہیں تھیا، لیکن میرے نبی دا غلام جیرا شہید دا بھی